والسلام اپنی امت واسطے رو رہے ہیں اور دائیں کسی اہل دل نے کیا ہے وہ کیسا عظیم پیغمبر تھی کدی روندا سی جا کے غاراں دے وچ کدی روندا سی جا کے او غاراں دے وچ کدی منگدا دعاواں میں کہ یاراں دے وچ کتنا احساس امت دا کتنا احساس امت دا میرے پیر نو دعاواں کر کے اور رب نو دعاواں کر کے امت نو بخشاندا گیا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم حضرات قیامت والا دن ہوئے گا جانتے ہو نا قیامت والا دن حضرات ادھر لوگ نیکیاں نہیں دیں گے ماں باپ چھڑ